لو جی، اج دی جیہڑی ساڈی ویڈیو ہے نا، بڑی کمال دی ہون والی ہے، کیونکہ جیہڑی پچھلی ویڈیو اسی تہانوں دکھائی سی، اوہدے وچ اوہ کمبیاں جیہڑیاں سن نا، اوہ بڑے گہرے پانی دے وچ سن تے اوتھوں تک ساڈی پہنچ جیہڑی سی، اوہ بڑی اوکھی سی۔ تے ہن جناب، جس طرف اسی جان ڈئے آں نا، ماشاءاللہ کمبیاں دا سمجھو کہ اک کھیت جیہڑا ہے نا، اوہ لگیا ہے۔ تے اینی کر جناب کمبی ہے کہ لو جی، جیہڑے کھیتاں دی تہاڈے نال اسی گل کرن ڈئے ہاں، اسی جی اوہ کھیتاں دے بالکل قریب آ گئے ہاں۔ ایہہ دیکھ سکدے ہو۔ صحیح گل ہے۔ ماشاءاللہ، کیسے لگن ڈئے نیں؟ خوبصورت۔ واہ جی۔ ایہدا جناب اسی ہن بنانے آں ہار، تے ہار اسی پانے آں گل۔ السلام علیکم، کی حال چال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اسی جناب باہر کھیتاں دی طرف آئے ہاں تے ایس ویلے اسی مین روڈ دے اپر کھڑے ہاں۔ صبح the time ہے، موسم بڑا خوبصورت ہے، بدل جیہڑے نیں اوہ بنے ہوئے نیں۔ تے میرے نال جناب پچھے دیکھ سکدے ہو دانی بھائی۔ تے دانی بھائی، آ جاؤ۔ اسی جناب اج تہانوں مین روڈ دے نال کچھ اراضی ہے، کچھ جناب کھیت نیں، اوہناں دے وچ جیہڑے پہلاں تہانوں دکھائے سن نا پھل، جیہنوں کہیا جاندا ڈیفوڈلز، للی یا کمبیاں، اوہ جناب تہانوں اج دی ویڈیو دے وچ دوبارہ دکھاواں گے۔ تے بہت زیادہ جیہڑیاں نا اوہ لگیاں نیں۔ تے چلنے آں جناب اودھر، دیکھنے آں کی صورتحال ہے۔ چلو جی دانی بھائی، ایہہ نیں جناب اپنے دانی بھائی، چلیے جی۔ لو جی، گھوڑے دے اتے اسی گئے جے بہہ۔ ہور جناب لوک دیکھن ڈئے نیں کہ بندے کی کرن ڈئے نیں۔ تے اوہناں نوں نہیں پتہ، چھوٹے چھوٹے یوٹیوبر نیں، نویں نویں جیہڑے نکلے نیں، تے ایہہ وی اپنا چاء پورا کرن ڈئے نیں۔ ایہناں نوں وی جناب ایس چیز دا شوق ہے کہ اسی وی یوٹیوب تے چھائیے۔ جی دانی بھائی، کیسا لگن ڈیا موسم؟ موسم تے ٹھیک ہے، بدل بنے نیں۔ جی جی۔ فی الحال تے موسم ٹھنڈا ہے۔ دانی بھائی، ایس طرف نوں جانا۔ گڈی کھلارنی پئے گی میرا خیال کرنا سانوں۔ ایتھے گڈی کھڑی کرنی ہے جی ایس جگہ تے۔ تے اگے ویکھ سکدے ہو، چکڑ جیہڑا ہے نا، اوہ بہت زیادہ وے۔ تے چکڑ کولوں اسی بچ کے جناب ادھر جاواں گے، لاک کر لینے گڈی۔ تے اوہ اگلی طرف جیہڑا نا اسی چلنے آں۔ لو جی، اج دی جیہڑی ساڈی ویڈیو ہے نا، بڑی کمال دی ہون والی ہے، کیونکہ جیہڑی پچھلی ویڈیو اسی تہانوں دکھائی سی، اوہدے وچ اوہ کمبیاں جیہڑیاں سن نا، اوہ بڑے گہرے پانی دے وچ سن تے اوتھوں تک ساڈی پہنچ جیہڑی سی، اوہ بڑی اوکھی سی۔ تے ہن جناب جس طرف اسی جان ڈئے آں نا، ماشاءاللہ کمبیاں دا سمجھو کہ اک کھیت جیہڑا ہے نا، اوہ لگیا ہے۔ تے اینی کر جناب کمبی ہے کہ سمجھ توں باہر ہے۔ دانی بھائی۔ جی جی۔ جناب، ادھر تے اپنا ایس طرح ہی ہے جس طرح جناب سفید چادر جیہڑی ہے نا، اوہ اوڑھی ہوئی ہے۔ میں کہن ڈیا پورا ماحول بنیا۔ کیا بات ہے جی۔ ایہہ جناب تہانوں ایتھوں زوم کر کے دکھانے آں۔ ایہہ دیکھ سکدے ہو، سفید سفید جیہڑی ہے نا، اوہ کھیت جیہڑا نظر آن ڈیا، اوہ جناب ڈیفوڈلز دا ای ہے۔ اوتھوں جناب اسی جنیاں ہو سکدیاں جناب اج توڑ کے تہانوں دکھانے آں۔ تے ایہہ قدرت دی طرفوں اک تحفہ ہے، ایہدے وچ وی کوئی حکمت ہے۔ ایہہ وی اللہ نے کسے مقصد واسطے جیہڑے نا پیدا کیتیاں نیں۔ کیوں دانی بھائی؟ بالکل جی۔ انج رب کوئی چیز نہیں اگاندا، اوہدا کوئی نہ کوئی فائدہ ہوندا۔ فائدہ، کوئی نہ کوئی مقصد، کوئی نہ کوئی وجہ جیہڑی نا ضرور ہوندی ہے۔ دانی بھائی، ادھر نوں چلیے۔ ہاں۔ سامنے ہمارا ایک دوست آ رہا ہے، تو اپنے دوست سے پوچھتے ہیں کہ ہمارا دوست کدھر جا رہا ہے۔ وہ جی ہمارا دوست آ رہا ہے، اس کے ساتھ اس کا ڈوگی بھی ہے، تو وہ نہ کہیں کاٹ لے۔ ہاں مجاہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کدھر جا رہا ہے بھائی؟ اوہ اوتھے زنک رکھن۔ زنک رکھن، زنک کھاتا ہے؟ نو۔ ہاں۔ ایہہ مونجی چ پانا۔ مونجی میں پانا ہے۔ تو وہ کیا لگا ہوا ہے؟ اوہ بوٹی۔ وہ چٹا چٹا؟ ہاں، پھل بوٹی چ۔ پھل بوٹی، چلو توڑتا ہے۔ میں اوتھے چلاں۔ آ جاؤ، آ جاؤ، جلدی آ جاؤ۔ یہ آپ کو، او، دوڑ گیا۔ یہ ہم کو پاڑتا تھا۔ وہ ہم سے ڈر رہا ہے، مجھ سے ڈر رہا ہے۔ دانی بھائی، آ جاؤ۔ لو جی، جیہڑے کھیتاں دی تہاڈے نال اسیں گل کرن ڈئے ہاں، اسیں جی اوہ کھیتاں دے بالکل قریب آ گئے ہاں۔ ایہہ دیکھ سکدے ہو ماشاءاللہ بڑے خوبصورت جیہڑے نا ایہہ پھل لگن ڈئے نیں تے اسیں ایہدے اندر جاواں گے، ہن ایہناں نوں توڑاں گے۔ آ جاؤ دانی بھائی۔ ایہہ جناب اسیں ایہہ داخل ہو گئے۔ اوہ، دانی بھائی، اس میں بہت پانی ہے یار۔ دانی بھائی، اتنا پانی ہے اس میں۔ پانی صاف ہے کیونکہ پیلی دا پانی ہے۔ اسیں جناب ایہناں نوں توڑی جان ڈئے۔ کیا بات ہے! نیچیوں پیارے پیارے پھل جیہڑے نیں نا، ایہہ دیکھ سکدے ہو کھلن ڈئے نیں، ایہہ نیچوں نکلن ڈئیاں نیں۔ یعنی فوکس صحیح کرنا۔ ماشاءاللہ، کیا بات ہے جی، زبردست پھل۔ جیسے کہ ناظرین، آپ دیکھ سکتے ہیں کتنا پیارا منظر ہے یہ۔ ایہہ کنا کنا پانی جے ایہدے وچ۔ ایتھوں تک جناب پانی تسیں ویکھ سکدے ہو۔ تے ایہہ ماشاءاللہ میں پھل جیہڑے نیں اوہ کڈھے نیں تے بڑے سوہنے پھل نیں۔ دانی بھائی، کیسے لگن ڈئے نیں؟ خوبصورت۔ واہ جی۔ ایہدا جناب اسیں ہن بنانے آں ہار، تے ہار اسیں پانے آں گل دے وچ، تے دیکھنے آں کنا خوبصورت لگدا ہے۔ کیونکہ بچپن دے وچ ایہو جیہی جیہڑی ایکٹیویٹیز سن نا، اوہ کر کے بڑا مزہ آندا سی تے بڑے اسیں خوش ہونے ہاں۔ صبح صبح آنا تے اینیاں اینیاں جناب ایہہ کمبیاں توڑنیاں، توڑ کے گل چ پانیاں، گھراں چ کھڑنیاں۔ ایہہ پھل اسیں کھانے آں۔ لو جی، ہن ایدھروں اسیں ایہناں نوں کڈھاں گے جی۔ جیہڑے پھل جیہڑے نیں اسیں اوہ توڑاں گے، دوسریاں نوں اسیں ہتھ نہیں لگاواں گے تاکہ اوہ کھلن۔ بعد چ ایہناں نوں ماشاءاللہ ویکھ سکدے ہو جی، پوری پنڈ جیہڑی ہے نا پھلاں دی اسیں اوہ توڑ لئی ہے۔ بڑے خوبصورت لگن ڈئے نیں۔ ایہناں نوں لے کے چلاں گے جی ہن گھر دی طرف۔ اوتھے بچیاں نوں تحفہ جیہڑا نا ایہناں دا داں گے تے بچے بڑے خوش ہو جاندے۔ چلیے دانی بھائی۔ ایہہ جی، اسیں ایہناں دے ہن ہار بنان لگے آں۔ ایہناں نوں گل دے وچ پاواں گے۔ کمنٹ کر کے ضرور دسیو کیسے لگن ڈئے نیں۔ تے ایہہ جناب اسیں بچپن دے جیہڑے نیں یاداں، اوہ جناب تازہ ہو گئیاں نیں، بڑا مزہ آیا۔ تے تہانوں کیسا لگا، کمنٹ باکس دے وچ ضرور دسیو جے۔ میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ ویڈیو اچھی لگے تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔